حسین نے بن لئی باپ دی گل پلے حسین نے بن لئی باپ دی گل پلے حسین نے بن لئی باپ دی گل پلے حسین نے کیڑی نان دی کروا دیتی بلے بلے حسین نان دی کروا دیتی بلے بلے حسین وہ جدا کیتا گل آگے ہاتھ کے چھڑے نان دی کروا دیتی بلے بلے حسین نان دی کروا دیتی بلے بلے حسین نان دی کروا دیتی بلے بلے حسین حسین نے جڑے لوگ جڑے ناؤز باللہ کہندے نے کہ اے جنگ جڑی سی جنگ رسول دی نہیں جنگ سلطنت دی جنگ بادشاہی دی شاید کی لکھا جنہوں سمجھ آئے حسین ہی بندہ بولے گا حق تے باطل دی اے جنگ اصول دیے جنگ اصول دیے فاطمہ دا لاڈلا اے جگ رسول دیے جگ رسول دیے ایک حسین تے لکھا یزیدیاں نو پیرا چ رو لیا ایک حسین تے لکھا یزیدیاں نو پیرا چ رو لیا ایک حسین سمجھ آ چکا ہے ایک حسین تے لکھا یزیدیاں نو پیرا چ رو لیا تیری حکومت رکھی جتی دے تھلے حسین نے تیری حکومت رکھی جتی دے تھلے حسین نے تیری حکومت رکھی جتی دے تھلے حسین نے نان دی کیتی بلے بلے حسین نے آج کل ہر کوئی آدھا یار فلانے دے یار بڑے چنگے نے فلانے دے بیلی بڑے چنگے نے میں امام علی مقام بولے گا سبحان اللہ کہ بال چھے مادہ تے گبرو سہریاں والا سہریاں والا ہے کوئی ہاں ہے 32 سالہ تے کوئی ہے 80 سالہ ہے 80 سالہ سارے آدھا ہک ارادہ ہک مزاج سارے آدھا ہک ارادہ ہک مزاج ساتھی چوڑ چوڑ کے ہو جائے بلے حسین لے ساتھی چوڑ چوڑ کے ہو جائے بلے حسین لے نان دی کروا دیتے بلے بلے حسین لے لشکراں دا روک جڑا بندہ اجے تک نہیں بولیا شیر سے ضرور بولے گا شیر ویکھنا ذرا ایک پاسے امام علی مقام کھڑے نے ایک پاسے لشکراں دا ڈھیر کھڑا ہے دولتاں دا ڈھیر شاعر نے کی لکھیا لشکراں دا روب نالے ڈھیر دولتاں دے ہاں ڈھیر دولتاں دے ہو گئے ناکام والے